جس ٹائم طے ہے کہ وقت گزر جانا ہے پھر بندہ غدار ہو کے کیوں پھر بندہ غدار ہو کے کیوں مرے جی جدو ممتاز حسین قادری دی طرح جان دے سکتا ہے پھر مشرف دی طرح جان کیوں دے وے جس ٹائم پتہ ہے کہ اس جان نے جانا ہے حضرت امام حسین علیہ السلام دا مشہور شعر لو کانت الابدان انشئت للموت فقتل فی سبیل اللہ بالسیف افضل اگر یہ بدن موت کے لیے بنے ہیں اور یقیناً موت کے لیے بنے ہیں تو تلوار سے ٹکڑے ہو جانا دنیا کی بہترین موت تاجدار ختم نبوت اقبال کو پوچھے اقبال تسی ارشاد فرماؤ اے گلہ کرنا لے دیا گلہ سن کے کام بند کر دینا چاہیے اے بک بک کرنا لے دیا گلہ سن کے توجہ تقسیم کر لینی چاہیے تھی اقبال کہنا نا کیوں لوگوں نے یہ گلہ دے ہوتے آکے کام بند کرنا ہے کیا لوگوں واسطے کر رہے ہیں کیا لوگوں نے خوشنودی تے انہوں نے واہ واسطے کر رہے ہیں نہیں پھر اقبال کہنا مومن دی شان ہے اور جو کردہ ہے اپنے مالک واسطے انہوں لوگوں نے یہ گلہ تو پرواہ اقبال کہنا یہ غازی سامنے غازی دی قبر تے توجہ فرماؤ یہ غازی یہ تیرے پر سرار بندے جنہیں تو نے بخشا ہے ذوق خدائی دونی میں کی ٹھوکر سے سہارا دریا سمٹ کر پہاڑ کی حیبت سے رائی تو عالم سے کرتی ہے بیگان دل کو عجب چیز ہے لذت آشنائی عجب چیز ہے لذت آشنائی اقبال دس بندے دے زیر تصور کیڑا جذبہ ہونا چاہیے اقبال آنائے شہادت ہے مطلوب و مقصود مومن نہ مالے غنیمت نشور کشا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت صاحب جی وقت ہر بندے دا گزر جانا ہے بزدل دا بھی گزر جانا ہے دلیر دا بھی غدار دا بھی گزر جانا ہے تے وفادار دا بھی گزر جانا ہے جس ٹائم طے ہے کہ وقت گزر جانا ہے پھر بندہ غدار ہو کے کیوں پھر بندہ غدار ہو کے کیوں مرے جی جدو ممتاز حسین قادری دی طرح جان دے سکتا ہے پھر مشرف دی طرح جان کیوں دے وے جس ٹائم پتہ ہے کہ اس جان نے جانا ہے حضرت امام حسین علیہ السلام دا مشہور شعر لو کانت الابدان انشئت للموت فقتل فی سبیل اللہ بالسیف افضل اگر یہ بدن موت کے لیے بنے ہیں اور یقیناً موت کے لیے بنے ہیں تو تلوار سے ٹکڑے ہو جانا دنیا کی بہترین موت پھر بزدل ہو کے نہیں مرنا پھر جنیاں دی طرح پھر دلیراں دی طرح یہ جتنیاں بھی دلیری دی گلہ ہو رہی ہیں یہ ساڑیاں اکھاں دے سامنے اے جگہ پاکستان ہے لبرلزم بیک فٹ تے ہویا ہے تے پچھلے پیری دوڑے ہیں یہ ساری کرامت اس مرد کلندر دیئے جنہوں زمانہ امیر المجاہدین دے زیادہ دور نہیں میں یہ نہیں تسی سمجھو کہ میں کوئی تقریری جذبات دے اندر میں گل کر رہا کچھ بولو ادھر آبی شیر لبیک لبیک رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک لبیک
जज्बातियत वाली गल कर रहा है। कल की गल है, पिछला दौर सी नून लीग का, राहिल शरीफ उस वक्त आर्मी चीफ सी, इन्होंने एक बदनाम जमाना कानून बनाया नेशनल इलेक्शन प्लान। मैं अच्छी तरह याद ने वो लम्हात, जितने दाड़ी वाले उस दौर जिन्हें दाड़ी रखी हुई सी उन्होंने याद होगा कि जदों भी इलाके के उत्ते गड्डी रुकती सी सिर्फ दाड़ी वाले को कहते सन मौलवी थले आ जा तलाशी लैनी। याद है सारे बंदे दाड़ी बंदे बैठे थे, कोई पूछने वाला नहीं। दाड़ी वाले बंदे ने उन्होंने निशाना ला के कहना उन्हें थले आओ तलाशी दो। ये लखा सलाम उस मर्द कलंदर थे जिन्हें व्हील चेयर के उत्ते बैठ के उन्हें कहा ओए लुके ते चिड़ियां मारते रहे असीं साईं आ गए। अज भी साडे बाबा जी दी, अज भी साडे बाबा जी दी। इस वास्ते हुजूर दे जितने गुलाम जिन्हें चेहरे ते रसूलुल्लाह दी सुन्नत सजाई है, अज अगर उन्होंने पुलिस वाले भाई देखते हैं इज्जत नाल कहंदे मौलवी साहब तुसीं जाओ ते जनाब बिस्मिल्लाह जी तुसीं काबिल इज्जत हो, ते याद रख लो इस इज्जत वाले माहौल दियां बुनियादां बाबा जी ने रखी साडियां अखां दे सामने हुण दे दौर दी गल इन्हां 10-12 साल 15 साल में। लिहाजा जदों तक पाकिस्तान के अंदर या पूरी दुनिया के अंदर लबैक का नारा लगेगा, मेरे करीम आका ने इरशाद फरमाया अद्दालो इलल खैर कफ़ाइलिही, नेकी का रास्ता दिखाने वाले को भी उतना अजर मिलता है जितना नेकी करने वाले को मिलता है। जदों तक लबैक का नारा लगेगा, हर नारे का सवाब नारा लाने वाले को भी मिलेगा तो जिन्हें सिखाया उस बाबे को मिलेगा। लिहाजा मरना तो है ही, बंदा चज नाल मरे। आप दे जुमले आज भी मज़ार शरीफ हाज़िरी जो याद आते हैं, फरमाने सन कोई 1000 साल बाद भी मेरी कब्र पे आके नारा लाएगा मैं जवाब जरूर दे। वो लम्हात मैं देखे ने या आपके खलीफा मोहम्मद आसिफ रिजवी साहब हाफिज मोहम्मद आसिफ ने देखे ने या उन्होंने साथियों ने जेड़े आपके जेल के साथी ने उन्होंने देखे ने कि आपके सरे दस्ते उत्ते नीले निशान काले निशान उन्होंने सोटियां दे जो पुलिस ने गिरफ्तारी के वक्त बाबा जी के सर के उत्ते जो डंडे मारे। तो मैं पूछा उस्ताद जी ये किस वास्ते? फरमान लगे छाड़े एवं सुनेगा तो तकलीफ होगी। मैं नहीं दसो तो सही, मैं तेल ला रहा से मैं कि बोलते ने बंदे दे वैसी पैदाइशी को निशान हो। फरमान लगे जो मैंने गिरफ्तार कर रहे सन ना ते मुंडे मेरे उत्ते इंज करके झुके हुए सन, यानी उस्तादा नहीं जान देना, ते दोवां हत्थां च इंज छोटियां फड़ फड़ के पुलिस वाले कट रहे सन। मैं कहा जालिमो इन्हों क्यों मार दो, ये बच्चों की खेडण की उम्र सी, इन्हों मैं लबैक के नारे ते लाया है, असल बंदे मारो ना जिन्हें नारा सिखाया बालों क्यों मार दो। कहते हैं फिर उन्होंने मुंडे खिंच के परा सुटिया ते मेरे सिर से जो डंडे मारन लगे तो बेसाख्ता कहते मेरा हाथ इंज उठा ना तो मेरे अंदरों आवाज आई नहीं अज हाथ खड़ा नहीं करना। लुत्फे सजन दम बदम करो कितनी लाल चंगलियां हुई ने गाजी साहब ने भाइयों अहले खाना लेकिन जनाब आला उन्होंने धमकियां के बावजूद अज भी अगर जनाब गाजी का खराना लबैक नाल सीना तान के खड़ा होया है साडा जीना मरना लबैक नाल है। एक टुर गया है जेड़े बाकी ने वो भी हजूर दे दीन वास्ते हाजिर ते असीं कह रहे हैं इंज भी सजना Rasulullah
دیا کرامتاں نے اے میرے قبلہ امیر المجاہدین میرے مرشد دیا کرامتاں نے جناب کیا داڑھی والے کیا داڑھی دے بغیر کیا جبے والے کیا پینٹ شرٹ والے سینے دے اندر رتی ایمان دی ہونی چاہیے حضور دی عزت واسطے کہندے نے ہر چیز برداشت ہو سکتی ہے حضور دی عزت ہوتے کوئی حرف برداشت ہے توجہ ہے بس آڑی ہے گزارش حالات جیسے مرضی ہو جان حضور دے دین نال کھڑے ہونے پوری طاقت دے نال کھڑے ہونے پوری پاور دے نال کھڑے ہونے ہر ظالم دا ہاتھ روکنا ہے انشاءاللہ ہر مظلوم دے نال کھڑے ہونے انشاءاللہ اور دسنا ہے کہ ساڑی ذاتی طور پہ حیثیت کوئی نہیں لیکن جنہاں مال کا ناسی کم کرتے ہیں اور مالک بڑیاں شانہ دکھاتے ہیں ذاتی طور پر ساڑھے استاد فرمانا ہوتے سن کہ دنیا میں شیخ الحدیث آکھے دنیا میں عالم فاضل آکھے ہزارہ شاگردہ دا استاد آکھے اگے میرے شاگردہ دے کے ہزارہ لکھا شاگرد نے فرمائے سارے دے باوجود فرما میرا تعارف ہے میں کتا پاک رسول اللہ دا موقع شور مچائے ناموس رسالت گلشن اندر کوئی سور نہ پھیرا پائے کوئی وفا کرے مال کا نال پھر مال کا مول پایا گیا ساری زندگی انہاں اپنا نعرہ نہیں لگن دیتا تے آج پاکمان دے پنڈج قبرستان دے اندر ہزارہ حضور دے غلام کی کہہ رہے ہیں آج بھی ساڑھے بابا جی دی آج بھی ساڑھے بابا جی دی میں تسی کہ میں ذاتی حیثیت میں کچھ نہیں ساڑھی پہچان صرف رسول اللہ دا دین میرے آقا مولا دی عزت دا پہرہ ہے میرے آقا مولا دی ختم نبوت دا پہرہ ہے اس کو علاوہ ساڑھی کوئی حیثیت سلطان باؤ تو پوچھ لئیے بندہ اپنے بارے کی گمان کرے پیر باؤ فرمانا نام نصیر چچا کی سر سائی نام تولا نام ماشا ہون گل رتیاں تے پورا تول ادو سی میرا حضرت باہو جدوں مل سی مدنی ماہی ہو تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد ختم نبوت بس اتنی جی گل ذاتی طور تے ساڑی کوئی حیثیت نہیں کوئی پہچان نہیں بس جناب حضرت ابو ہریرہ دی اسے سنت تے عمل کرنا ہے استاد سنانے سن کہ حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ مدینے دے بارڈر دے ہوتے کھڑے ہو جانے سن جدو کوئی بندہ گزردا سی انہوں کہنے سن تو حضور روئے کیا اگر وہ کہنا دیکھیا اور کہنا ٹھیک ہے جی تسی تشریف لے جاؤ جے کوئی کہنا میں نہیں دیکھیا کہنا ٹھہر ذرا تینوں دساں میرے نبی دا چہرہ کیسا
خیر تینوں سناوا میرے نبی دیاں زلفاں کیسیاں خیر ذرا تانوں دساں میرے کریم آقا دے جناب مبارک سبات دا کی عالم حضور دی مبارک بصارت دا کی عالم اپنے تعارف نہیں کرائے اپنی شانہ نہیں دسیاں شانہ رسول اللہ دیاں دسیاں تاکہ دنیا نو پتہ لگ جائے لوگوں غلام دی جدوں بھی شانہ دیئے مالکہ دے سر دے تاجدار ختم نبوت وہ کیڑا غلام ہے مالکہ نو کتے بھونک دے رہے مالکہ دی شان میں خلاف بک بکارا آندہ رہے تے جناب مالکہ دا نوکر صدانا لہا چپ کر کے تماشائی بڑھ کے بیٹھا رہے جڑا اوکھے ویلے مالکہ دے نظام تے مالکہ دے دین نل کھڑا نہ ہوئے ایسے بندے دے بارے میاں محمد بخش فرمان دے آؤ فرمان دے دنیا تے جو کم نہ آئے اوکھے ساکھے اس بے فیضے سنگی کولا بہتر یار اکیلے میاں صاحب فرمانے ہر بندہ جنہوں حضور دی غیرت نہیں سب تو بڑا بے غیرت ہو بندہ ہے جنہوں اپنے نبی دی غیرت نہ ہوئے اپنے نبی دی اہل بیت دے نبی دے صحابہ دی غیرت نہ ہوئے اپنے نبی دے نظام دی غیرت نہ ہوئے ایسے بندے دے بارے فرمانے نے بے غیرت دی یاری کو سنگ کتے دا چنگا سروں دا چنگا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت شہزادے ہو گلنا جتنی مرضی کر دے رہی ہے لبے لبابے یہ کہ ساڑھیاں سارے آنیاں استا حضور دی عزت نال وابستہ ساڑھے سارے دے وقار رسول اللہ دے دین دے وقار دے نال وابستہ نے جو ان سے بے تعلق ہو ہمارا ہو یہ پکی بات ایک شعر اس تو بعد ساڑھے سینئر ساتھی اللہ بابا جی رحمت اللہ تعالیٰ علیہ آپ دی غلامی آپ کی خدمت دے اندر سالہ سال رہنا لے آپ دی مبارک تربیت دے اندر استاد العلماء شیخ الحدیث حضرت علامہ مولانا مفتی عابد رضا رضوی صاحب آپ بیان فرمانے نے ایک شعر علامہ محمد اقبال رحمت اللہ تعالیٰ علیہ آپ دا یاد رکھ لو مومن دی ہر عزت مومن دا ہر وقار رسول اللہ دے دین دے نال وابستہ تے اوکھے ویلے دین دے تے پہرا دین نال ہی وقار ملدا ہے اوکھے ویلے تو ڈرن والے کہ جی ہم تو پڑھنے پڑھانے والے لوگ ہیں ہم صرف دم کرنے والے لوگ ہیں ہم صرف صوفیت والے تربیت والے لوگ ہیں صوفی نذیر احمد صاحب تشریف فرماس ایک بہترین کردار دے حامل صوفی ہون دے باوجود جدوں بھی حضور دی ختم نبوت دے پہرے دا وقت آیا پیر صاحب موجود پیر شوکت صاحب بیٹھے حضور دے سارے غلام اسی ہر روکے ویلے دیکھا جدو بابا جی نے آواز دیتی میدان دے اندر موجود اے عزتاں پھر یاد رکھ لو مالک استاد فرمان صاحب قرضہ رکھ دے تے جنہاں نو ایک گل سمجھ نہیں آئی اقبال دا شعر اے شیخ بہت اچھی ہے مکتب کی فضا مکتب کی فضا لے کے بنتی ہے بیاباں میں فاروقی و سلمانی